جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی صحیح حدیث سے الکیسو من دان نفسو اخیار و قابل انسان حقا دے چھ آغا دخپل زن سر حساب کتاب کئی دا زندگی حقیقت معلومی وعامل لما بعد الموت مرگ نرست جکم زندگی دا داغی دا پار دے عمل کئی دیکھ سا عمل ہم کئی نو دے دا مرگ نرست زندگی دا پار کئی دا انسان قابل انسان دے اخیار انسان دے یہ حدیث بل پیغمبر علیہ السلام فرمائی ناشنا حدیث دے چکم انسان دنیا کی جون تے رہی اور دے چار سر محبت کئی نو دے دا اللہ دا پار کئی چار سر بغض و کینہ ساتھی نو دا اللہ دا پار ساتھی خبر دا سوچ کرے چاہتا سور کئی دا اللہ دا پارا ور کئی کہ چاہتا سنور کئی دا اللہ دا پارا نور کئی محبت اللہ دا پارا بغض کینہ اللہ دا پارا چاہتا ورکول دا اللہ دا پارا چاہتا نور کول دا اللہ دا پارا دا طول زندگی دا استعمالی کی دا اللہ دا پارا حضور علیہ السلام فرمائے فقد استکمل الایمان ددی انسان ایمان کامل لے دا دا پورے ایمان والا کس دے دیو جنا حضور علیہ السلام فرمائے اخیار و قابل انسان دا حقا دے چھ دے دا خپل زان سر حساب کتاب کئی اور دا مرگ نرستو جکم زندگی دا چھ آغا نہ ختمی دو والا زندگی دا دا اگے زندگی دا پارا ابتدا شتا انتہا نشتا ختمی کی بارا اگر جون بنا ختمی اللہ جل شانہو دی آیات کیوں فرمائے کم خلق زما بندگان دی ما سر تعلق دے و مرگ نرست زندگی اگر یاد ساتھی کل چدویتا یو تکلیف و یو مصیبت اور اسی کہ دا ہر طرف نہیں دا انسان دا طرف نا یا دا اللہ دا طرف نا دا سب مصیبت اور سب تکلیف رو رسی نو دے آغا گنی دا اللہ دا طرف نا او آگئی کی دے دا اللہ مظاہر و دا اللہ قدرت اللہ دا گوری